ثنا ہی بھل گئی اے، آ ٹوکا ای۔ تے 20 ڈھور رکھے ہن مار ہوریں۔ ہالے ادھے گھتے تاں ودو نا، کدوں تقدیر چ سیا ویسی۔ او گائیں چا گھت، جے گائیں گھتے نا تے بکریاں چا گھت۔ 50 ڈھور رکھی بیٹھا اے۔ تماشا بنے، ایہہ ذریعے ٹوکا گھتنا تے لگا جاونا۔ کدائیں پتہ نہیں۔ آ آمدا پیا ای۔ ہن پتہ نہیں کیا آہدا اے۔ کم نوں شروع دا۔ ہیلو، ہیلو، اے کیا کریندا کھلا ایں؟ او بھا جی، ٹوکا گھتیا تے۔ اتھوں چا لا، اودے گھت، سارا اسے نوں کھواونا اے۔ اتھوں چا لا۔ اے ہن کے گائیں نوں گھت؟ چاویں نا، ہا ہا، گائیں گھت چا، سارا۔ بھا جی، نان تے راج تے کھاون دیو۔ اوئے، کھا لیا نے توں۔ جیہڑی میں کیتی او کر، چا لا اتھوں۔ واہ بھائی واہ۔ چا لا، چا لا۔ نالے ماں جی، سانوں کوئی لوڑ آئی پیسے دی گھر۔ او یار، میں تینوں راہ ذکر سا خیر اے، کر لینے آں۔ ہر لو کھاون والے خیال رہندا اے۔ کم والے تے کوئی ہے بہورا۔ کم تاں کریندے ودے آں تے پیسے دی گھر کوئی لوڑ۔ تاں کوئی مینوں معلوم ہووے تاں۔ کر اگاں۔ اے ہن گائیں نوں گھت۔ گائیں نوں گھت، سارا اتھاں ہی تاں سٹیا ای۔ واہ بھائی واہ۔ چلو ٹھیک ہے جی، کرینے آں۔ ہاں، منٹ لا۔ گائیں نوں گھتا جی، ہن چوکھا ٹوکا ہے بھائی، ایہہ کھا لینا۔ نہیں تے سارا ہی تھاں سٹ چھوڑیا ای۔ کوئی نہ نصیحت بنن دی، مار جی مچھی دی، تساں تے میرے۔ تاں اساں کوئی ویچنی ہے نا، اساں پیونا ہے۔ او ٹریکٹر والا آئے ودے ہن مستری۔ ہاں۔ انہاں دا پتہ کرو نا کہ بھیڑی تے بیٹھے نے۔ انہاں دا میں پتہ کر لینا تے اے انکار اتھے پیا رہن دے۔ تے موڑے چا کے اگلے نوں گھتنا ہے۔ واہ بھائی، ایہہ سارا ایہہ، واہ بھائی، باہر دی طبیعت ویکھ بھائی۔ اس بڑا میں ذلیل کیتا، اج توں گائیں دی طبیعت ویکھی۔ آ گائیں۔ ایہہ انہاں دا حال ہے۔ ایہہ مجھ نوں گھتے نا تے گائیں نوں گھت، گائیں نوں گھتے نا تے بکری نوں گھت۔ ذمہ دار بنے۔ ہور کدھر؟ او اگاں گھت، سارا ہی تھاں ہی تاں سٹیا اے، توں کے بھورا جی ہے پویوں۔ ہالے تاں میں بھورا ہو گیا۔ ہاں بھائی، کم تے تینوں آمدا کوئی نہیں۔ شیر ہوئے ودے پیسے منگیندے نے۔ ہاں، پیسے در خیال رکھیا کر۔ کم کوئی کیتا ہی تھمی نال۔ ایتھے کھلو نا۔ ہاں۔ تہاڈے کول پیسے منگیندے نے۔ ہاں۔ تے تساں اگوں نویں نویں گلاں سناون لگ پئے۔ ہاں۔ اے جی 20 ڈھور ہن تے دمی نال دا کیتا کے؟ اے ٹوکا ہی نہیں او سٹ سکیا، دمی نال دا پانی پیواونا، سارے اتنے ڈھور ہن، کے کیتا ای؟ واہ جی واہ۔ اگے چل، اگے چل، اگے چل، اگے چل۔ چنگا بھائی۔ چل۔ او توں او ٹریکٹر والے نوں تاں ٹریکٹر والے نوں میں پچھ لینا، توں اپنا ٹوکا پا۔ اے گاں دی حالت ہے۔ ہائے ہائے، اے ویکھ، اے تے میرے آسی۔ او ڈھیم جئی آئی تھائی رکھ چھوڑیا، سارا پوئی فارغ ہو دا عقل توں۔ او چاہ نہیں تھوں، اگاں گھت۔ ہن دعا تہاڈے گھر سٹ آواں بھائی، ڈھور۔ ڈھور بے شرم نہ ہووے تاں مار تے مڑ بکواس کرے نا۔ ہن ویکھو تے سہی ماں جی، اے ڈھور ہی نے دوئے، ہن کدے سٹ آواں؟ اگاں چاویں نہ چا، او گاں نوں کوئی نہیں گھتنا، اگاں چل۔ چا چا، دمی نال دا نہ کم نہ دھندا، او سارا دے ٹار ٹار لائی رکھنا ہوندا تو ہے۔ اے حالات۔ جیلے پچھو پیسے، جیلے پچھو پیسے، کم کدی کیتا ہے یا؟ اچھا جاؤ جی، کرن تے کھلے ہیں۔ واہ بھائی واہ۔ اس مار بڑا مینوں ذلیل کیتا ہویا ہے۔ تے کوئی ایہدے نال مینوں ٹونا کرنا پوسی۔ نہیں تے اے تے میری رڑی کڈھدا ہے۔ آندا کے کھلا، کے کے آندا کھلا، کم کر، ہر لو منہ وچ بولی رکھنا۔ او نہیں، اے کوئی گل کریندا کھلا۔ مینوں کائی کریندا کھلا تے سنا کے کر۔ نہیں، نہیں، مینوں ادھر کوئی چا چا منٹ لا، پچھے ہتھ بنھ کے کھلو رہی تے میں کھلوتا۔ گھر دی گل یاد آ گئی۔ مڑ میں آپ کر لواں۔ چلو ٹھیک ہے۔ کر منٹ لا۔ بھائی فنا ہی بول گئی ہے بھائی، نہ مجھ نوں کچھ گھتن دیندا، نہ گائے نوں کچھ گھتن دیندا۔ میرے ہی تے سر ہو گیا ہے۔ ایہدی کوئی ٹونا مینوں کرنا پوسی راکٹ، نہیں تے اے تاں مینوں لیندا ہے۔ پیسے منگیوین تے اے ہی دے لینا، اودوں دے لینا، اودوں دے لینا۔ لے ایہدا کوئی حل کرینے آں، گھبری نہ، تیرا میں ٹونا کر لینا۔ ٹائم آ تاں گئی ہے، پتہ نہیں، اتھے پتہ کر لینے آں کہ ودے ہن کہ نہیں۔ او بندہ اک ودا ہے۔ ہاں؟ او بندہ ودا نہیں، موٹا جیہا۔ گڈی سائیڈ تے لا نا، گڈی سائیڈ تے لا۔ او سائیڈ تے لا، کاشا بھائی لگدی ہے، سائیڈ تے لا۔ چل آ جا۔ پتہ کرنا کہو کہ۔ کھا لو، کھا لو، نہیں تو مڑ آندا اے، تیلا ہی کوئی تہانوں نہ کھاوݨ دینا مار۔ آہ بندہ ہے جی، آؤ ملو اینوں۔ ہیلو، ادھر آؤ، ادھر۔ جی، جی۔ ادھر آؤ۔ ہیلو، کیا کریندا ودا؟ او توں کیسا ہے؟ ایہہ ڈھور تیرے نیں؟ نہیں جی، میں غریب دے کدھر، میں تاں اتھے نوکر ہاں جی۔ نوکر ہیں؟ ہاں جی۔ تے مڑ راکھ توں میں، ادھر آویں نا پورا۔ او تساں ہو کیسا ہے؟ ادھر آ۔ ادھر گل سنا نا۔ او ہے کیسا، میں او تینوں دسنے آں ساری گل۔ ایہہ ڈھور کیہدے لسے بنی کھڑے؟ ہاں؟ انہاں نوں گھتے کدی کاشا نے؟ ہاں۔ او ٹوکا گھتیندا ہے۔ ماراں تیرے منہ دے اُتے، ایہہ ٹوکا گھتے نا انہاں نوں، کیہڑی انہاں دی حالت ہے؟ تے او جو انہیں تھوڑی تھوڑی لسیاں کے انہاں نوں۔ لسیاں نہیں انہاں دی۔ اچھا، توں کیسا ہے؟ لسیاں ہن بھاریاں موٹیاں ہن، توں کیسا، کیسا، کیسا؟ او میں افسر ہاں، افسر۔ کیسے دا افسر؟ مال دا افسر ہاں۔ جیہڑے ڈھور لسے موٹے، میں چیک کرے نا۔ اچھا جی۔ تینوں کوئی نہیں پتا؟ نہیں، نہیں جی۔ چلو، آپ پہلے ڈھور نوں نپ نا، ایہدی حالت ویکھے نا۔ ایہدے ویکھے دی کیہڑی حالت کیتی ہوئی ہے۔ آپ ویکھ دے پال پال تے موٹا ڈھیم بنی پئی ہے۔ ماراں تیرے بتھاڑ تے۔ ہڈیاں نکلیاں پئی نے۔ انہاں دا لائسنس انہاں دا ویکھ یار۔ لائسنس وکھاؤ۔ او انہاں ڈھوراں دے لائسنس کے آ گیا، لائسنس وکھاؤ۔ جرمانہ کرنا ہے، ایوں رگڑنا گاں نپن۔ ایہدے ویکھے نا دی طبیعت۔ او مہربانی کرو جی۔ تیرا ناں کی ہے؟ ہاں جی؟ تیرا ناں کی ہے؟ او میرے ناں نوں تساں کی کرنا؟ ناں دسو اپنا۔ ناں دسو، کی ناں تیرا؟ او میرے ناں ناں دس توں۔ او لکھدے تے مار دے لکھو، میرے کی لکھدے ہو؟ جیہدے ڈھور ہن۔ کیہڑا مار ہے؟ جیہدے ہن۔ سد مار نوں۔ سد۔ اچھا سائیں، ایہہ ناراض نہ ہویا۔ ایہہ کیہڑے ملک دے ہو؟ کینیا دے ہو، ویسٹ انڈیز دے ہو؟ ویسٹ انڈیز دے۔ ہیں؟ ویسٹ انڈیز دے۔ ویسٹ انڈیز دے؟ جی ہاں۔ اتھے تہاڈا کیہ کم ہے؟ اتھے ساڈے ڈھور چیک ایہہ مال چیک کرنے آں، لسا موٹا مال، ویکھے نا، بھکھا مر گیا مال۔ توں آپ کیڈا موٹا، ہیں؟ آپ کیڈا موٹا توں؟ تینوں شرم نہیں آندی؟ توں انہاں دے اگوں آپ توں کھا جانا، ہیں؟ او سر، مال دی حالت ویکھ۔ اجا، اجا۔ سر، اک منٹ۔ ایہہ کیہڑے لنڈے کوں لے آ رہے؟ اوئے بڑے لنڈا ساڈے سر دی توں بےعزتی کر رہی ہے۔ کیویں جی؟ افسر ہے بڑے ڈھور تے توں اوہدی بےعزتی کیتی بھائی۔ افسر تے ایہہ۔ او مار نوں، سد مار نوں، جلدی جلدی سد مار نوں۔ نہیں، نہیں، آپس وچ کیہڑے لنڈے چ ماری نے آئے؟ لنڈا ہووے یا چنگا ہووے۔ ہاں۔ تینوں لنڈے نال یا چنگے نال کوئی ہے؟ نہیں جی۔ چل، توں افسر جڑدا ہوں، حقیقت گل ہے، مال قدرتی قسمت دی گل ہے۔ جی۔ لگ گیا ہے۔ لیکن توں افسر جڑدا ہوں کمیٹی دا۔ گند شند چوایا، روڑیاں شوڑیاں نالیاں صاف کرایا۔ اس محکمے کی۔ میں تینوں اک واری آکھیا، توں جلدی جلدی مار نوں بلا۔ او صاحب بڑا گرم طبیعت دا بندہ ہے۔ تیرا ناں کیا؟ تیرا ناں کیا؟ ہاں جی؟ تیرا ناں کیا؟ میرا ناں لکھ دیو جی، ابو جی۔ او سدھا ناں دس اپنا۔ او میں سارے ذہن دے کتھے؟ اپنا ناں سدھا دس، ایہہ کیہڑا ناں ہے ابو جی؟ اچھا چلو، ابو گوت لکھو جی۔ ابو گوت نہیں لکھنا، بے وقوف آ، ابو گوت۔ ابو گوت لکھو۔ او کوئی ناں ہے؟ او میں ہاں جے ابو گوت آکھے، او کوئی ناں ہے؟ نہیں، نہیں۔ او یار، کوئی ناں دسنا، نہیں دسنا؟ ہاں؟ ناں صحیح صحیح ناں دس۔ میرا ناں؟ ہاں، ہاں۔ او سائیں، ابو گوت لکھو تے لام نون واہ ہے، ابو گوت۔ ابو گوت۔ کہیں توں نہ چوک۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے۔ اچھا سر، ہن تہانوں کہ مار ملاواں؟ مار ملاؤ۔ مار ملاؤ، مار۔ اوئے تھائیں کوئی 50-60 گوہا لے لو۔ تے تھائیں پر مار نوں چھوڑو۔ گوہا نہ، ایہہ وڈا جرمانہ ہونا، سد تینوں وی تے مار نوں وی۔ توں جیل بھوگنی ہے، جیل۔ تہانوں دو اک درجن گوہے لا دینے تے تھائیں رفع دفع کرو گل۔ گوہے نوں اساں کیا کرنا؟ اچھا، مار نوں۔ طبیعت توں معلوم آندے، میں کہ گوہے تے گل مک وئی۔ طبیعت میری گوہے ورگی طبیعت توں بڑا کھلوتا، ہاں؟ بے وقوف جیہا نہ ہووے تاں۔ اچھا، کھلو جی، میں رلا لے مار۔ جلدی کر۔ ٹائم تاں آندا پیا۔ سخت طبیعت دا افسر ہے، کدے سک ڈھیر لگ گیا۔ نٹ مار، نٹ مار۔ جلدی رلا تے آون دی کر۔ نا۔ جی، جی۔ ڈاڈھا جوڑ بنیا کھلا ہے، بے وقوف جے۔ بالکل۔ تے آ ساڈا ڈاڈھا قابو لگسی اج۔ اج لا لینے آں ٹاپی۔ ہاں، پکو کے رہیں۔ ٹھیک ہے۔ پکو کے رہیں۔ ٹھیک۔ اج مارو ہی آ گئے نے جنہاں دے ڈھور۔ اور آویں نا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ تلے رکھے نا حقہ۔ ماں جی۔ جی، جی۔ تہانوں اصل میں پٹیندا ہاں بھئی، انہاں نوں مینوں کجھ گھتن دیو۔ کے بنیا؟ آ ہن گاں جیہڑی لسی ہے۔ ہاں۔ او دے افسر نے آہدے نے، انہاں دی گاں دے لائسنس بنوا۔ گاں لسی ہووے، موٹی ہووے، ایہہ کون ہوندے نے؟ نہیں، نہیں، انج پٹی۔ اوئے، چپ کر۔ پٹی ہو رہا ہے، ایہہ افسر۔ ایہہ کے لگدے نے جانے؟ او ہووے تاں 6 مہینے سزا ہو جاوے تے نالے جرمانہ ہو جاوے چنگا۔ اتھاں ہی رفع دفع کرے نے، انہاں دے مکائیے تے دفع۔ او برا، برا۔ جی سر۔ اپنی طبیعت ویکھے نا پھلاں ورگی۔ جی۔ توں مردا نہیں بڑھ کے مال نوں ویکھ۔ اے صاحب دی طبیعت اے کھادی رکھدا، میں تاں میرے تاں کلے دے کلے کھا گیا، مجھاں تاں گدے ویچ چھڑیندا۔ صاحب دی طبیعت سارے او کھا جاندا۔ سر پتہ نہیں کی کردا نے۔ کی کردا جان، تینوں نہیں پتہ میرا مال ہے، میں مارنا یا نہیں مارنا۔ او کھلو، میں تیری طبیعت پھلار۔ تے صاحب دی طبیعت ویکھ، جیویں ٹائر نوں اگ لگی پئی ہوئے۔ اوئے، چپ۔ اتھاں کش لا دے لو۔ تے مار نوں نا، میں تہانوں کش مڈی مار دینا۔ تے تساں اگاں کے رولے گھتنے، ہاں؟ ٹھیک ہے، ٹھیک ہے، کر دے توں۔ اے کتنیاں، او گن کتنیاں گائیں؟ گنا نا، گنا نا، گنا نا، راضی کر۔ واہ جی، کدی ہو رہے انہاں نوں کوئی 30، 40 ہزار روپے دیو تے اگاں 6 مہینے ٹھکی بیسو، پھر تہاڈی بے عزتی ہوسی۔ کر، کر، کائی ذلیل۔ او ہو گئے، تساں دیو، پیسے دیو۔ سر۔ ہاں جی۔ اوئے، اک منٹ۔ پچھے تے گل کر، پچھے ہو کے۔ اک منٹ۔ پچھے ہو کے گل کر۔ اک منٹ، آ لو۔ 40 ہزار نے رکھ لو تے ایہہ کجھ ہوندا۔ 40 ہزار؟ ہاں، 40 جی وی پاؤ۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔ تے سر ہن اگاں تے احتیاط کرساں۔ ٹھیک ہے جی۔ تے تساں انج کرو، مہربانی کر لسی چاہ پیندے تے تہانوں پوائینے۔ نہ، مہربانی تے بہرحال انہاں نوں کش گھتیا کرو۔ نہیں، نہیں۔ انہاں دی حالت ویکھو نا، ایہہ گونگ مال ہے، ایہہ تہاڈے واسطے۔ بے وقوفاں دے، چنگا توں راہ کے۔ اپنی صحت دی ویکھ تے انہاں دی ویکھ۔ بھائی، کوئی نمبر شمبر اپنا دتی جاؤ، کدی لوڑ شپ پے جاندی۔ نمبر دے۔ نہ، نمبر دی کوئی لوڑ نہیں۔ اچھا۔ ہاں۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے جی۔ کسے لے نہ لیا کرو، کوشش کرو کسے لے نہ ہی لو۔ میں تھلے نمدو نا تے بے وقوفاں دی گلاں نہ کراں افسر دے اگوں۔ اے ابو گت مڑ اتے لکھ لوے رجسٹر تے۔ ٹھیک ہے، ٹھیک ہے جی، تہاڈا ناں لکھی گیا۔ ہن ویندے ہو گے؟ ہن اساں اٹھویں دیہاڑے ہن تہانوں کول چیک کرنا ہے آن کے۔ سارے ہن موٹی موٹی تازی اساں، تساں جاؤ۔ ٹھیک ہے جی، آ جاؤ جی۔ مہربانی موٹا یار، توں تاں میرا بندہ بہت چنگا بندہ، توں تاں میرے انہیں سمے میری عزت رکھ لئی ہے۔ میں تاں تینوں جھڑکی رکھنا، توں تاں بندہ ہی بہت چنگا۔ برادری تہاڈی بے عزتی ہووے۔ جی، انجے گل ہے۔ محلے چ ہووے آ، چنگا بھلا تہاڈا ناں ہے۔ بندہ چنگا لے۔ اے موٹا جی آ، میں آکھیا پویوں چبل اے، لیکن نہیں، تیرے بڑا دماغ ہے پیا، یقین کر ونج۔ توں تاں میری انہیں سمے عزت رکھ لئی ہے۔ چلو ٹھیک ہے، میں اج تساں ہن گھبری ہو نا۔ ہاں۔ تے گل اتھاں ہی مک گئی۔ ٹھیک ہو گیا۔ تے نالے میرے نال اوکھے ہی نہ کرو۔ ٹھیک ہو گیا جناب۔ اوئے ہوئے۔ کیا حال ہے؟ بھائی، حال ٹھیک ہے۔ مار نا، 6 مہینے دی تنخواہ نہ دیندا پیا۔ ایہہ گل ہے۔ کدی کجھ تے کدی کوئی نہ، ڈھوراں نوں کش گھتر دے۔ اخیر میں آکھیا، میں تیرا کوئی علاج کر لیندا۔ مرد یار، تینوں کوئی نہیں پتا، میرا کالا بھرا کالا کاں ودا ہے۔ آ دانا بنھ دتا ہے۔ بہت سیانا بندا ہے، بہت سیانا بندا ہے۔ میں ڈھوراں کرا کے دیونی کش نا۔ ڈھوراں نوں پٹھے گھتنے، گاں نوں گھتن تے ماہیں نوں گھت، ماہیں نوں گھتا تے وچھے نوں گھت، وچھے نوں گھتا تے کٹے نوں گھت۔ او غریب ہی سک سک تے تیلی ہو گیا۔ ایہہ گل ہے۔ اچھا، ہن انج ہے۔ ہاں۔ 35,000 مینوں ٹورو۔ اچھا۔ تے 5000 روپے لے تے ایہہ نکلے جاؤ۔ ہن گل سنے نا۔ ہاں۔ بڑا، ایہہ 4000 دی صرف میری پینٹ بشرٹ ہے۔ ہاں۔ موٹر سائیکل دا تیل، نال بندہ لئی ودا، منشی بنایا، نال کاپی دا خرچہ، پنسل دا خرچہ تے 5000 روپیہ۔ او اللہ دے بندیا، ہاں۔ ٹائم تیرے چوکھا لگا ہے۔ 10-20 منٹ لگے، تینوں افسر ہی بنا چھوڑیا۔ تیری طبیعت ہے افسر بنن والی۔ اچھا۔ اوہ بنا چھوڑیا۔ ہاں۔ تے روپیہ 5000 ہی دیندا پیا۔ ہاں۔ تے ہور تینوں میں کیہ شے دیواں؟ ہاں؟ ہاں۔